اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین ایک نہ محرم عورت دے نال مذاق کرن دا گناہ امام دی نظر دے وچ جناب ابو بصیر فرمیندن کہ میں کوفہ دے وچ ایک نہ محرم عورت کو قرآن کریم دی قرات دا درس دیندا ہم، لیکن قرآن پڑھیں دی جگہ تے ایک دی میں نے اندے نال مذاق کی تھی، لیکن عرصہ دراز گزرن تو بعد میں مدینہ تشریف لے گیا، جلے امام محمد باقر علیہ السلام اپنے آقا مولا دی بارگاہ چ حاضر ہوئے تب مولا نے میری سخت سرزنش فرمائی اور فرمایا ابو بصیر تو تنہائی دے وچ کیا کر رہا ہمیں؟ تے کو پتہ نہیں تنہائی دے وچ جڑا کوئی گناہ کرے او اللہ دے انعامات دا مستحق نہیں رہندا، اللہ اندے تے عنایات دا دروازہ بند کر دیندے۔ ابو بصیر آدھے میں نے اپنا چہرہ چھپا گدا، گریبان دے وچ پا گدا، توبہ کی تھی اور میرے امام نے میرے کو نصیحت فرمائی ابو بصیر خبردار آئندہ تنہائی دے وچ ایسی مذاق مت کرنا۔ تو دیکھو برادران ایمانی اسا کو تو محرم اور غیر محرم دا پتہ ہی کوئی نہیں، اسا تا اپنے گھراں دے وچ بیٹھ کے رہی نہ محرماں نال کیسی گفتگو کرنے ہیں اور کیسے مزاح اور لچھے دار گفتگو جے کو میں آکھاں تاں ساکوں دین کو اپناونا چاہیے، دیکھنا چاہیے محرم کون ہے نہ محرم کون ہے، کہیں دے نال کیا گال کرنی ہے کہیں دے نال کیا گال نہیں کرنی، این دا حساب تساں تے اساں دیونا ہے۔ تا اللہ رب العزت ائمہ ہدا علیہ السلام دی سیرت اور اقوال کو پڑھن دی توفیق عطا فرماوے۔ والحمد للہ رب العالمین۔